اور کیڑا مصطفیٰ ہے جدے بارے میں کہنا چاہنا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا. پھر بولو تھوڑے تھوڑے منہ ہور کھولو. طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام کلے رب بھی سلام کلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھاڑ والیا طٰہٰ دی شان والیا. اور اگے تو جو فرمایا کنا سونا نام تیرا سبحان اللہ کنا سونا نام تیرا کنا ہے مقام تیرا اچا سچا خاندان تیرا اچا سچا خاندان تیرا داتا رحمان تیرا داتا رحمان تیرا آیتاں سنان والیا طٰہٰ دی شان والیا. الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. ساریاں تعریفاں اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے ہیں جو ساری کائنات دا داتا جو ساری کائنات دا دستگیر جو ساری کائنات دا علی کل شیء قدیر ہے جس مالک نے جس رازق نے جس دستگیر نے جس علی کل شیء قدیر نے جس اللہ نے مینوں اور تانوں پیدا کیتا ہے جنہیں آسمان بنایا چن بنایا ستارے بنائے پہاڑاں دے وچوں چشمے چلائے سانو صحت عطا کرنے والا مالک شفا دین والا ساڈا مالک ساریاں تعریفات اس اللہ واسطے ہیں. درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے جنہ جیسا اللہ پاک نے اس کائنات دے اندر نبی پیدا نہیں کیتا اس کائنات دے اندر پیشوا اس کائنات دے اندر مجتبی کسے بہن دا ہو جا پرا نہیں کسے ماں دا ہو جا پتر نہیں جے ہو جے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بے شمار ان گنت لا تعداد درود و سلام تو بعد اللہ رب رحمان دا اللہ سبحانہ و تعالی دا بہت بڑا فضل ہے اور اس مالک دا بہت بڑا کرم ہے کہ جس اللہ نے مینوں اور تانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. اللہ کے رل کے دعا کر لئیے مالکا سونیا میرا جمعہ پڑھانا ہے احباب دا پڑھنا ماوا بھیناں دا پڑھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. جیڑی بات میں تواڈے کو گزار کرنا چاہنا کہ نبی پاک علیہ السلام جنہ دا رب نے شان بھی اعلیٰ بڑھایا مقام بھی اعلیٰ بڑھایا مرتبہ بھی اعلیٰ بڑھایا جنہ دا نام نامی اسم گرامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میں نبی پاک علیہ السلام دی محبت دا ذکر کرنا انشاءاللہ
کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت پیار بندے دا ہونا چاہیے. اپنا ہوئے وہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار کردا ہے، بغانہ ہوئے وہ بھی پیار کردا ہے، سجن ہوئے وہ بھی پیار کردا ہے، غیار ہوئے وہ بھی پیار کردا ہے، یار ہوئے وہ بھی پیار کردا ہے. ساری کائنات، سارا جگ، سارا جہان محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار اور آپ دے نال محبت. اور ساڈا پیار ساری محبت پکی سچی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ہونی چاہیے. اللہ سبحانہ و تعالی فرماتے نے سونیو جتھے پہلا میرا نام ہوئے گا بعد بھی تہاڈا نام ہوئے گا، جتھے میرا تذکرہ ہوئے گا اتھے تہاڈا تذکرہ ہوئے گا، جتھے میرا نام بلند کیتا جائے گا سونیو اتھے تہاڈا نام بھی بلند کیتا جائے گا. اتنے اعلیٰ نبی، اتنے نرالا نبی، اتنے سونے نبی، انبیاء دے بڑے بڑے آئے، نبی تے بڑے بڑے آئے، لیکن جدا امتی سانو رب نے بنایا نا وہ سارے نبیاں دا سردار ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین آپ نال کس طرح محبت کرتے رہے، آپ نال کس طرح پیار کرتے رہے. میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا کہ محبت نبی پاک علیہ الصلوۃ والسلام نال پکی سچی ہونی چاہیے. محبت دا ہن مطلب کی، پہلا مطلب سن لو پھر تانوں گل سمجھ آئے. جہدے نال بندہ پیار کردا ہے نا وہ دیاں بندہ گلاں بھی مندا ہے. جہدے نال زمین دے اوتے دنیا دا نظام ہے، جہدے نال بندہ محبت کرے نا پیار کرے وہ دیاں پھر بندہ گلاں بھی مندا ہے. وہ جڑی گل تو روکے وہ رک جاتا، یار میں دے نال پیار کرنا، انہیں مینوں روکیا میں رک جانا. وہ محبت ہوندی ہے. تے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پکی سچی محبت ہوئے ہاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑے کام تو روکن اس کام تو اسی نہ رکیے تو پھر محبت ہونی، بولو پھر محبت کوئی نہیں، پھر پیار کوئی نہیں نبی پاک نہ. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے تن من دن سونے تو قربان کر دیتا، ہر چیز سونے تو قربان کر دیتی، بیوی بچے مال دولت ہر چیز نبی پاک علیہ الصلوۃ والسلام تو قربان کر دی تھی. لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت چھڈی، پیار نہیں چھڈیا. آپ ایویں نہیں دنیا صحابہ دے گیت گاندی، ایویں نہیں دنیا صحابہ کر دی. انہاں تن من دن سونے تو قربان کیتا ہے. جیڑی چیز تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے روک دیتا ہے انہوں چھویا کوئی نہیں، انہوں ویکھیا کوئی نہیں. یہ چیز تو نبی پاک نے روک دیتا ہے. اور ساڈے مسلمانوں کا کی حال ہے؟ اسی کی کرنے ہیں؟ شادی آ جائے یا شادی آ جائے یا کوئی خوشی دا موقع آ جائے اسی ڈھول بجانے ہیں، لالا لالا بو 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 کرنے ہیں، اے بھی ہو جائے اے بھی ہو جائے اے بھی ہو جائے. تو پھر اسی کہنے ہیں جی اسی نبی پاک دے غلام آتے امتی ہاں. صحابہ نے انج کیتا بڑا؟ صحابہ نے انج نہیں کیتا. صحابہ نے محبت کر کے وہائی، پیار کر کے وہایا. میں اللہ کو دعا کرنا اللہ سونا میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت تانوں سارے وہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میں اللہ کو ایک اور دعا کرنا اللہ سونا منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. سیاڑے آندے ہوندے نے کہ گل جدوں بندہ کو کردا ہوئے نا وہ دی دھیان نال گل سننی چاہیے. اور ایک گل اور بھی ہے، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. عمل کران گے تو کچھ بنے گا، جی عمل نہیں کرنا تو پھر جنت بھی ملنی جنت نہیں ملنی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار محبت اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا. اللہ سبحانہ و تعالی اعلان فرما دے نے، خالق کائنات نے فرمایا، مالک کائنات اعلان فرما دے نے،
آ میرے پیر جناب محمد، درود پڑھو یار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے قرآن نازل ہونے والا خالق کائنات نے فرمایا، مالک کائنات اعلان فرما دے نے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ تھوڑی جی کو کٹ کرو، ایکو گلا بڑا کھچدا ہے، تھوڑی جی کو کٹ کرو تو جو فرمایا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں عظمتاں، آپ دیاں شاناں رب العالمین نے اعلان فرمایا، احکم الحاکمین نے فرمایا سونیو جیڑا تواڈے نال پیار کرے گا میں رحمان او دے نال پیار کراں گا۔ سبحان اللہ، جیڑا بندہ تواڈے نال پیار کرے گا میں رحمان میں اللہ سونا او دے نال پیار کراں گا۔ جے چاہندے ہو ساڈا مالک ساڈے نال پیار کرے، ساڈا خالق ساڈے نال پیار کرے، ساڈا رازق ساڈے نال پیار کرے، پھر نبی پاک نہ پکی سچی محبت کرو، پھر رب بھی تواڈے تے راضی ہو جائے گا، رب دا رسول بھی تواڈے تے راضی ہو جائے گا۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے تن من دن سونے تو قربان کیتا۔ حدیث پاک سنو تہاڈا ایمان تالا ہو جائے۔ میرے پاک پیغمبر جناب محمد، درود پڑھیا کرو یار، جدو نبی پاک دا نام آوے نا درود گج کے پڑھیا کرو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا، حدیث پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے، آپ دا یار ہے، آپ نہ محبت کرنے والا، آپ نہ پیار کرنے والا، مسجد نبوی دا سین، اللہ تو سارے مسجد نبوی دی زیارت نصیب فرمائے۔ حدیث پاک دے الفاظ مسجد نبوی دا سین، صحابی نے نا سونے دی انگوٹھی پائی ہے، سونے دی انگوٹھی پائی، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میری سرکار نے لب مبارک کھولے، آپ نے موتی رولے، آپ فرمانے نے سونا مردہ واسطے حرام ہے، مل کے بولو سونا مردہ واسطے، سونا مردہ واسطے حرام۔ صحابی نے نا اینے الفاظ سنے تے انگوٹھی اتار کے تے سڑ دیتی، انگوٹھی اتار کے سوڑ دی تھی۔ یار تے سجن دے بیلی کہہ لگے انگوٹھی اٹھا لے، گھر دا سادو سامان لے آویں، یا بیوی نو پہنا دیں، یا گھر دا سامان بیچ کے لے آویں۔ صحابی دے لفظ سننا فیصلہ بادیو، صحابی کی کہندا ہے جس چیز تو میری سرکار نے منع کر دیتا ہے انہوں چکنا کی میں تکنا گوارا بھی نہیں کردا، وہ انہوں چکنا کی میں تکنا گوارا بھی نہیں کردا۔ اتنا پیار نبی علیہ السلام دے نال، اتنی محبت نبی پاک علیہ السلام دے نال، آپ دے نال اتنا پیار، آپ دے صحابہ دا ہر چیز سونے تو قربان کر دیتی، لیکن سونے دی محبت چھڑی، سونے دا پیار نہیں چھڑیا۔ اور اگر چاہتے ہو نا سانو خواب دن، اللہ سانو سارے نو خواب دن سونے دی زیارت نصیب فرما، ہولی آمین آدھے اچھی کہو آمین۔ اللہ سونے دل بڑا کردا ہے، ہر مومن دا دل کردا ہے، اللہ سونے سانو سارے نو خواب دے اندر نبی پاک دی زیارت نصیب فرما دے۔ تے جے زیارت کرنا چاہتے پھر بننا کی پوے گا، جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا پیدار مدینے والے دا، جے کرنا دیدار، جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا۔ اے نمازا حج عمر بندیا کے سکارے،
جن دل وچ پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ اور نمازاں بھی بندہ پڑھی جائے، فجر پڑھے، زور پڑھے، عصر پڑھے، مغرب پڑھے، عشاء پڑھے، تہجد پڑھے، عمرہ کرے، حج کرے، تے جے دل اندر سونے دا پیار نہیں ہو نماز بھی قبول ہونی اور نماز بھی قبول نہیں ہونی۔ ذرا توجہ فرمایا جے، دھیان کرے آج، امیر غریب تے گورا کالا جو بھی ہے، امیر غریب تے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگے جڑے جملے بولنے لگا تڑپ کے سبحان اللہ کے آج، اس دا دل یارو، اس دا دل یارو لگدا نہیں پھر کدرے بھی، اس دا دل یارو لگدا نہیں پھر کدرے بھی، تکیا جس گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ جنہیں مکہ ویکھیا، جنہیں مدینہ ویکھیا، اللہ جنہیں مکہ مدینہ ویکھیا انہوں دوبارہ لے جا، جیڑا مالکہ سونے نہیں ویکھیا اللہ سونے دل بڑا تڑپ دائے، اللہ سونے سنو سارے انہوں بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ میں صدقے جاواں، میں قربان جاواں نبی اسلام دے یار، آپ دے وفادار، آپ دے حبدار، آپ نہ محبت کرنے والے نبی اسلام۔ اور صحیح البخاری دی حدیث پاک سنو، منو حدیث یاد آ گئی، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بخاری شریف دی حدیث ہے، نبی پاک علیہ السلام دیاں عظمتاں دیاں شاناں اور آپ دے نال صحابہ اکرام کس طرح محبت کردے رہے، کس طرح پیار کردے رہے، نبی علیہ السلام دے نال محبت کس طرح کردے رہے، آپ دے یار، آپ دے وفادار، آپ دے جانسار کس طرح پیار کردے رہے۔ بخاری شریف اندر ہوندہ ہے کہ نبی پاک علیہ السلام نا بخار بڑا تیز ہو گیا، ایک صحابی نو پتہ لگا، وہ صحابی محبت دے اندر آ کے اینا رویا، مفسرین لکھتے ہیں کہ زمین دے پتھر انج لگتے سن جویں کسے پانی نال تر کیتے، محبت دے اندر آ کے، پیار دے اندر آ کے اتنا رویا، انج لگتا سی جویں زمین دے جڑے پتھر نے نا وہ کسے پانی نال تر کیتے نے۔ ایسی محبت نبی پاک علیہ السلام دے صحابہ دی، آپ دے نال پیار، آپ دے وفادار، آپ دے جانسار، آپ دے نال پیار کرنے والے۔ اسی کی کرنے ہاں جتے حدیث پاک دا مسئلہ آ جائے، یار چھاڑ حدیث نو اپنی گل کر جیڑی کرنی ہے، حدیث نو اسی مندے ہی نہیں، قرآن پاک نو اسی مندے ہی نہیں، پھر کہنے اسی مسلمان ہاں، پھر کہنے اسی سونے دے غلام ہاں، پھر کہنے اسی سونے دے حبدار ہاں۔ نہ وابی دا رولا ہے، نہ بریلوی دا رولا ہے، نہ دیوبندی بھائی دا رولا ہے۔ وابی بھی ساڈا بھائی ہے، دیوبندی بھی ساڈا بھائی ہے، بریلوی بھی ساڈا بھائی ہے، یہ سارے ساڈے بھائی نے، اسی تے انہاں نال پیار کرنے ہاں، لیکن اسی جو دعوت دینے ہاں، اسی جو پیغام دینے ہاں کہ جو نبی پاک نے فرمایا، جو صحابہ نے کیتا ہے او تسی کر لو، رب دنیا بھی بہتر بنا دے گا تے رب آخرت بھی بہتر بنا دے گا۔ جدو تسی نبی علیہ السلام دیاں عظمتاں مننیاں نے، آپ دا شان مرتبات مقام مننا، سنو پہلا قرآن پاک خالق کائنات نے فرمایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اور کیڑا مصطفیٰ ہے جدے بارے میں کہنا چاہنا، توہا دی شان والیا فلکاں تے جان والیا۔ پھر بولو، تھوڑے تھوڑے منہ ہور کھولو،
त्वाहा दी शान वालिया फलकां ते जान वालिया शान तेरी बल्ले बल्ले शान तेरी बल्ले बल्ले रब भी सलाम कल्ले रब भी सलाम कल्ले दुश्मनां दे पैरां थल्ले चादरां बिछाण वालिया त्वाहा दी शान वालिया। और अगे तो जो फरमाया किन्ना सोना नाम तेरा सुभान किन्ना सोना नाम तेरा किन्ना है मुकाम तेरा उच्चा सुच्चा खानदान तेरा उच्चा सुच्चा खानदान तेरा दाता रहमान तेरा दाता रहमान तेरा आयता सुनान वालिया त्वाहा दी शान वालिया। साडा ते पीर ही बड़ा सोहना है साडा ते रहबर ही बड़ा सोहना है जिहदा नामे नामी है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। कुरान पाक उस्ताद जी एक जगह ते रह दो इनू होन ना छेड़िया तुहाडी मेहरबानी इनू एक जगह ते रह दो बस जज़ाकुमुल्लाह अल्लाह तुहानू बरकत दे। सौण बड़ा सोहना है लेकिन माशाअल्लाह ये कदी इधर कर छड़दे ने कदी इधर कर छड़दे ने इनू एक जगह ते रह दो अल्लाह तुहानू सलामत रखे। जरा तवज्जो फरमाया जी मैं जिहड़ी बात तुहाडे को सुधार करना चाहना मेरा दिल करदा मैं अज कुरान फैसलाबाद दे अंदर रज के पढ़ के जाऊं। कुरान सुनन ते दिल करदा है कुरान सुनन ते दिल करदा मैं कहना वो मोमिन ही नहीं जिहदा कुरान सुनन ते दिल नहीं करदा वो मोमिन ही नहीं जिहदा कुरान सुनन ते दिल नहीं करदा। कुरान सुनो जरा अल्लाह सुब्हानहु व तआला ने फरमाया नबी इस्लाम दे बारे रब ने कुरान पाक दे अंदर इरशाद फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। खालिक कायनात ने फरमाया वस्सुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुका व मा क़ला वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला। किधरे खाल के कायनात ने फरमाया माल के कायनात ने फरमाया अलम नशरह लक सदरक व वज़अना अन्का विज़रक अल्लज़ी अन्क़ज़ ज़हरक व रफ़अना लक ज़िक्रक। सुभान फरमाया सोनियो जब तक दुनिया रहेगी तुहाडा जिक्र करती रहेगी। सुभान फरमाया सोनियो जब तक दुनिया रहेगी तुहाडा जिक्र करती रहेगी। तुहाडा शान तुहाडा मर्तबा तुहाडा मुकाम मैं बड़ा बुलंद बनाया है मैं सदके ते कुर्बान जावां। हज़रत बिलाल सबको रज़ी अल्लाह ताला आप दी वफात तो बाद ना मदीना छड़ के मक्के अंदर चले गए हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला नबी पाक अलैहिस्सलाम दा ख्वाब दे अंदर ना दीदार नसीब हो गया। आप फरमाने ने बिलाल मेरी वफात तो बाद मदीना छड़ के आ गया मक्के अंदर आ गया जा बिलाल वापस मदीने चला जा। हज़रत बिलाल फजर की नमाज पढ़ी ये नहीं आख्या 2 घंटे 3 घंटे घंटा 2 3 4 5 6 घंटे मैं ठहर जाना। फजर की नमाज पढ़ी बिस्तर गोल किया तो मदीने वाल रवाना हो मदीने वाल रवाना हो। फैसलाबादी जरा तवज्जो फरमाया जे हदीस पाक दे अल्फाज सुने मदीने चले गए और नबी पाक अलैहिस्सलाम दी ख्वाब दे अंदर ज़ियारत नसीब हुई हज़रत बिलाल नूं। मदीने अंदर गए तो मदीने अंदर रौला पै गया। नबी अलैहिस्सलाम दे दौर दा बांगा आ गया है आप दे दौर दा बांगा आ गया है बिलाल आ गया है मस्जिद नबी दे अंदर चले गए। अल्लाह तुहानू सारे मस्जिद नबी दी ज़ियारत नसीब फरमाए। मेरा दिल करदा मैं इत्थे शान मक्के मदीने दी भी बयान कर जावां तो जो फरमाया रूह मक्के रहिंदी है दिल रहिंदा है मदीने विच। फिर बोलो रूह मक्के रहिंदी है
دل رہندا ہے مدینے وچ اس لئی تے رہندیاں نے ٹھنڈا میرے سینے وچ روح مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ حاجی جی تو جاندے نے تے رگ جیا پردہ آمین ضرور کیا آج حاجی جی تو جاندے نے تے رگ جیا پردہ سانو بھی بلا لے اللہ دل بڑا کردہ سانو بھی بلا لے اللہ دل بڑا کردہ ہو جائے منصوری جے ہو جائے منصوری جے اس ہی مہینے وچ روح مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ سبحان اللہ مشہد نبی اندر آ گئے تو سارے صحابہ کہنے لگے بلال سانو نبی الاسلام دے دور دی اذان ہی سنا دے حضرت بلال کہندے میرے اندر ہمت نہیں میں اذان پڑھ سکا میں اذان دے سکا میں اذان پڑھ سکا میرے اندر ہمت نہیں میں اذان دے سکا صحابہ فرماندے نے کی وجہ ہے حضرت بلال کہندے نے جدوں میں اذان پڑھدا سا نا تے جدوں میں کہندا ہاں نا اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام سامنے بیٹھے ہوندے سن میں جدوں انہیں الفاظ بولدا ہاں تے میں آپ دی زیارت کردا سا ہن میرے اندر ہمت نہیں میں اذان پڑھ سکا اینی دیر نو حسن آ گئے تے حسین آ گئے سب کو رضی اللہ تعالی حسن و حسین آ گئے جنت دے نوجوانہ دے سردار آ گئے نبی پاک دے دل دے چین آ گئے تے قرار آ گئے مسجد نبی دے اندر آگے کہنے لگے بابا بلال سانو ساڑھے نانے دے دور دی اذان سنا دے بابا بلال سانو ساڑھے نانے دے دور دی اذان سنا حضرت بلال نے کسے صحابی دی نہیں منی حضرت بلال دے لفظ سنے آجے فیصلہ آبادی ادھرا توجہ فرمائے محبت اندر آ کے حضرت بلال نے آکھیا تواڈی تے کدی سونے مصطفیٰ نے نہیں سی موڑی میں غلام کس طرح موڑ سکنا تواڈی تے کدی مصطفیٰ نے نہیں سی موڑی صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈی تے کدی سونے مصطفیٰ نے نہیں سی موڑی میں غلام کس طرح موڑ سکنا وا حضرت بلال نے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ دی گل من کے اذان شروع کر دیتی ایتھوں پتہ لگا حضرت بلال نے کسے صحابی دی نہیں منی بلکہ حسن و حسین دی منی ہے جنت دے نوجوانہ دے سردار دی منی ہے میں صدقے جاواں کیوں منی ہے او گھرانہ رسول اللہ دا سی بلال دا پیار آمینہ دے لال دے نال سی سبحان اللہ اس وجہ تو گل منی اس وجہ تو گل منی اس واسطے پھر میں کہنا چاہنا حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے پھر بولو میرے بھائی جان میری جند جان راشد محمود صاحب منو کہہ رہا سان شیر زیادہ پڑھنے نے میں کہ انشاءاللہ ضرور پڑھ کے جاواں گے اللہ دی توفیق نال سبحان اللہ کہو سبحان اللہ سبحان اللہ اللہ پاک اس میرے ویر دی زندگی دراز فرمائے اے بوٹا لایا ماشاءاللہ دل خوش ہو گیا دل باغ باغ ہو گیا اللہ سونیا گناہگار عاجز انکسار ساری جماعت نالوں نکما دن لیک ایک دعا کرنا چاہتا ہے اللہ سونیا انہوں ایک بہت بڑا مرکز بڑا مالکہ انہوں اپنی رحمت دنال آباد فرما اللہ نے آباد فرمانا انشاءاللہ اللہ دی توفیق دے نال ذرا توجہ فرمایا جے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں
جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے سبحان جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے سونے دیا زلفاں دی مکی دیا مدنی دیا زلفاں دی کی صفت بیان کرا خود رب سچے لوگو جدیاں قسماں چاہیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے اور طلحہ گناہگار عاجز انکسار نے ایک والدین دیاں دعاواں دے نال ایک اشار رب دی توفیق نہ بنا دیتا لوگو صدیق بھی جنتی ہے لوگو عمر بھی جنتی ہے جدا جدا یقین اچھی بولو صدیق بھی جنتی ہے لوگ عمر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے طلحہ تے زبیر ویکھو کیویں جانا لٹائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے ایسا مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یار درود رج کے پڑھیا کرو یہ بھی محبت جے نبی پاک علیہ السلام جڑا بندہ رج کے نبی پاک تے درود پڑھدا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہلا قرآن پاک دیا ہے سنو پھر تو انہوں حدیث سنا پھر وہ دا ترجمہ تو انہوں سناواں انشاءاللہ اللہ دی توفیق دے نال رب العالمین نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے بھی محبت ہے نبی پاک علیہ السلام نال درود پڑھنا بھی محبت نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی آ گیا بندہ ایک آ گیا آگے کہنے کا اللہ دے نبی جی میں 3 ٹائم دعا کرنا 1 ٹائم درود پڑھنا نبی پاک نے فرمایا درود زیادہ کر کہنے لگا سونے ہو ہن 2 ٹائم دعا کراں گا 2 ٹائم درود پڑھاں گا نبی پاک نے فرمایا درود زیادہ کر کہنے لگا اللہ دے نبی جی 3 ٹائم درود پڑھاں گا 1 ٹائم دعا کراں گا میری سرکار نے فرمایا درود زیادہ کر کہنے لگا سونے ہو ہن سارا ٹائم تواڈے تے درود ہی پڑھدا رہاں گا تواڈے تے درود ہی پڑھدا رہاں گا سارے پڑھو درود رسول تے رب نے پڑھن دا حکم سنا دتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا آپ پڑھے رب العالمین آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا فیصلہ بادیو سارے خوش ہو جو سانو سونے دا امتی بنا دیتا جیڑا بندہ نبی پاک علیہ السلام دے نال محبت کردہ پیار کردہ انشاءاللہ محبت کرنی ہے انشاءاللہ دے کہو یا انشاءاللہ پکی سچی محبت نبی علیہ السلام دے نال کرنی آپ دے نال پکا سچا پیار کرنا ہے محبت پکی سچی کرنی ہے میں صدقے لاواں نبی پاک علیہ السلام ایک اور حدیث پاک سنو تہاڈا ایمان تازہ ہو جائے خالق کے کائنات نے پہلا پرانے پاک دیا ہے سنو خالق کے کائنات نے کی فرمایا مالک کے کائنات فرمانے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون خالق کے کائنات نے فرمایا نبی علیہ السلام دے بارے یا ایوہ النبی انا
अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा। खालिक कायनात ने फरमाया, मालिक कायनात फरमाते ने सोने असां तुहानू नज़ीर भी बनाया, मुबश्शिर भी बनाया। मैं सदके जावां, हदीस पाक सुनो, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम, एक जंग दा मौका है, नबी अलैहिस्सलाम ने फरमाया मैं सुबह झंडा उन्होंने पकड़ावांगा, अल्लाह सानू फतह अता फरमा देगा। सुबह हुई, सहाबा इकराम तशरीफ फरमा ने, मुफस्सिरीन लिखते हैं कि सहाबा इकराम ना एड़ियां चुक चुक के वेंदे साडा नाम आ जाए, साडा नाम आ जाए। लेकिन नबी अलैहिस्सलाम ने की फरमाया, ऐना अली, ऐना अली, मेरा अली किथे, सुभान अल्लाह, मेरा अली किथे। फरमाया हज़रत अली दियां अखां खराब ने। की खराब ने? अखां खराब ने, खैमे दे अंदर ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अली नू बुलाया जाए, अली नू बुलाया जाए। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु आए। नबी पाक ना अगर सहाबा प्यार कर दे तो नबी पाक सहाबा नाल भी प्यार कर दे। अगर सहाबा नबी पाक ना पक्की सच्ची मोहब्बत कर दे तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम भी सहाबा नाल प्यार कर दे। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक ने बुलाया, फरमाया अली की गल है? अल्लाह दे नबी जी अखां खराब ने। हदीस पाक दे अल्फाज फैसलाबादियो, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपना लुआब मुबारक, थुक मुबारक हज़रत अली दियां अखां ते लाया ते रब ने शफावां अता कर छड़ियां। अगे गल सुनिया जी, हदीस पाक दे अल्फाज अगे सुनिया जे, तड़प जाया जे, तड़प जाया जे परवाने हो। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने बाद विच मैं जिन्नी देर जिंदा रहा मेरियां अखां नूं कदी भी तकलीफ नहीं हुई। बाद में मैं जिन्नी देर जिंदा रहा मेरिया अखां नूं कदी भी तकलीफ नहीं हुई। ऐसा मुस्तफा मुहम्मदुर रसूलुल्लाह, ठंड पा दो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। मैं सदके जावा, कुर्बान जावा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मता, आप दी शाना, आप दा मर्तबा, आप दा मुकाम रब ने कितना आला बनाया है। सारे कायनात नालों आला अगर रब ने बनाया तो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम नु बनाया है। मैं सदके जावा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपना दुआब हज़रत अली दी अखां दे लाया, रब ने शफावां अता कर छड़ियां। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु, होर हदीस पाक सुनो, हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद नबी दे सीन दे अंदर खड़े ने, नबी अलैहिस्सलाम दा कोलों गुज़र होया। आप फरमाते ने उस्मान रोना क्यों है, उस्मान रोना क्यों है? हज़रत उस्मान कहते ने अल्लाह दे नबी जी तुहाड़ियां दोवें बेटियां मेरियां दोवें बीवियां रब नूं प्यारियां हो गईयां ने। हुण मैनूं किसे नहीं कहना नबी अलैहिस्सलाम दा दमाद है, आप दा दमाद है, अल्लाह दे रसूल दा दमाद है। हुण मैनूं किसे नहीं कहना, लेकिन मुहब्बत दे अंदर आके, प्यार दे अंदर आके नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस्मान मैं तेरे नाल बड़ी प्यार करना, मैं तेरे नाल बड़ी मुहब्बत करना वा। मैं मुहम्मद दियां कदी 40 धियां भी हुंदियां मैं एक एक करके तेरे निकाह अंदर दे देंदा। इतनी मोहब्बत, इतना प्यार, इन्नी मोहब्बत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम। कौन कहंदा सहाबा नूं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम प्यार नहीं सन करदे? साडे करीब ते आओ, साडे नेड़े ते आओ, तुहानूं पता लगे नबी अलैहिस्सलाम कितना प्यार सहाबा नाल करदे। हज़रत अबू बकर सिद्दीक साहब को रज़ी अल्लाह तआला नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने ना फरमाया सिद्दीक चल हिजरत करके जाना अल्लाह के हुक्म के नाल, चलिए। गार दे अंदर चले गए। हुण गार दे जाके सुराख बंद कीते, एक सुराख खाली रह गया तो सिद्दीक अकबर ने ना अपने पैर की एड़ी उस सुराख के अगे कर दी। पैर की एड़ी सुराख के अगे कर दी। हुण काला नाग डंग मारन लगा। काला नाग अजे भी काले नाग सिद्दीक अकबर नूं डंग मारदे, अजे भी काले नाग है ने जिहड़े सिद्दीक अकबर नूं डंग मारदे ने, सहाबा दे बारे बकवास करदे ने।
जब तक साडे जिस्म अंदर जान है असी इंशाअल्लाह सहाबा दी अजमत बयान करते रवांगे इंशाअल्लाह अल्लाह दी तौफीक दे नाल। कोई सड़दा है सड़ जाए, कोई मरदा है मर जाए, असी सिद्दीक दी शान इंशाअल्लाह बयान करते रहना अल्लाह दी तौफीक है इंशाअल्लाह। सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने ना अपनी एड़ी ला दी, काले नाग ने डंग मारिया ते सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु तो सदके जाइए काले नाग ने डंग मारिया ते गोद दे अंदर नबी पाक लेटे ने ते आराम फरमा रहे ने। फसरीन लिखते हैं कि सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने गोद दे अंदर मैनू इंज लगता सी जिवें रेल दे अंदर कुरान पाक खुला है, रेल दे अंदर कुरान पाक खुला है। तो सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आप आराम फरमा रहे ने। सप ने डंग मारिया लेकिन सिद्दीक ने सोने नू नहीं जगाया। सप ने डंग मारिया लेकिन सिद्दीक ने सोने नू नहीं जगाया। इत्थे मैं एक गल करना चाहना, एक सोहना यार मिल गया मेरे सोहने नबी नू। फिर बोलो, उच्ची बोलो, मिल के बोलो। एक सोहना यार मिल गया मेरे सोहने नबी नू, एक दिलदार मिल गया मेरे सोहने नबी नू। तन मन जिस लुटाया, घर बार जिस लुटाया, चोली दे विच सुआया, नाले सप दा डंग है खाया। एक यारो ना जगाया मेरे सोहने नबी नू, एक सोहना यार मिल गया मेरे सोहने नबी नू। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आराम फरमा रहे सुते। सिद्दीक अकबर ने ना अथरू जड़ा सिद्दीक अकबर नबी अलैहिस्सलाम दे चेहरे ते डिगा ते आप उठ गए। सिद्दीक की होया? फरमाया सोने वाला सप ने डंग मार दिता है। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी मुहब्बत दा अंदाज वेख्या। आपने अपना लुआब सिद्दीक दी एड़ी ते लाया ते रब ने शिफावा अता कर छड़ी। और साढ़े करीब आओ, साढ़े नेड़े आओ, तुहानू पता लगे सिद्दीक दा शान कितना है, सिद्दीक दा मुकाम कितना है। ये ओ सिद्दीक है जिन्हों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपना लुआब लाते रहे ने। असी क्यों ना सिद्दीक दा शान बयान करिए, असी क्यों ना सिद्दीक दा मुकाम बयान करिए। सिद्दीक दी अजमत भी आला है, सिद्दीक दा मुकाम भी आला है, सिद्दीक दा शान भी आला है, सिद्दीक दा उठना भी आला है, सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा बैठना भी आला है, सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा दुआ करना भी आला है, सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा चलना भी आला है, बैठना भी आला है। मैं सदके जावा सिद्दीक दा मुस्कुराना भी आला है। सुभान अल्लाह। असी ते सिद्दीकी अल्हम्दुलिल्लाह असी प्यार करने सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल। इत्थे मैं एक गल तुहानू दसना चाहना, सहाबा ने प्यार नबी पाक नाल कीता, मुहब्बत कीती पक्की सच्ची। अरश ते रहमान ने आख्या जब तक मोमिन रहनगे सहाबा तुसा मेरे नबी नाल प्यार किया, मोमिन तुहाडे नाल प्यार करते रहे। तुसा मेरे नबी नाल प्यार किया है, तुसा मेरे पीर नाल प्यार किया है। मैं सदके जावा तुसा मेरे नबी नाल प्यार किया है, तुसा मेरे पीर नाल प्यार किया है। केड़ा पीर? ना फुल्लां ते ना कलियां ते ना रंग बरे गुलजारां ते। फिर बोलो, ना फुल्लां ते ना कलियां ते ना रंग बरे गुलजारां ते। जग नजर जमा के बैठा है महबूब दिया रुखसारां ते। जग नजर जमा के बैठा है महबूब दिया रुखसारां ते। जेड़ा ओदी रात चले जेड़ा ओदी मन्ने, हक शरीयत वाला न तोड़े ना फन्ने। जग उंगली नहीं चुक सकदा उस बशर दिया किरदारां ते। फिर बोलो, गुलामों नबी अलैहिस्सलाम दे गुलामों। फिर बोलो, नबी अलैहिस्सलाम दे उम्मतियों। फिर बोलो, ना फुल्ला ते ना
کلیاں تے نارنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھا ہے محبوب دیاں رخساراں تے۔ ایسا مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے جاواں قربان جاواں۔ نبی علیہ السلام دی عظمت کتنی اعلیٰ ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ پھر میں اتھے شان کیوں نہ نبی علیہ السلام دی بیان کرتا جاواں، کیوں نہ نبی علیہ السلام دا مقام بیان کرتا جاواں، کیوں نہ نبی علیہ السلام دا رتبہ بیان کرتا جاواں۔ رب نے سونے دا شان بھی اعلیٰ بنایا تے مقام بھی اعلیٰ بنایا ہے۔ نبی علیہ السلام دا شان بھی اعلیٰ ہے، مقام بھی رب نے اعلیٰ بنایا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا درود پڑھیا کرو، درود پڑھیا کرو، درود بھی محبت ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح ٹائم 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے، دوپہر نو 10 مرتبہ، شام نو 10 مرتبہ، رات 10 مرتبہ، لمبے پیندیاں 10 مرتبہ، اٹھدیاں 10 مرتبہ اور بیندیاں 10 مرتبہ، 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے۔ کل قیامت والے دن میں محمد اس بندے دی سفارش کراں گا۔ سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوستو سودا مہنگا تے نہیں، بولو ہاں یار، سودا مہنگا تے نہیں، درود تساں پڑھنا ہے، شفارت ساری کائنات دے سردار نے کرنی ہے۔ سبحان درود تساں پڑھنا ہے، شفارت جیڑی ہے ساری کائنات دے سردار نے کرنی ہے، بدر منیر علیہ السلام نے کرنی ہے، جنہ دا نام نامی اسم گرامی احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھدا ہے اور جاؤ گناہگار کولو وظیفہ لے لو، تہاڈیاں ٹینشناں نہ ختم ہون، گھر دیاں پریشانیاں نہ ختم ہون، کوئی ٹینشن آ جائے، کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، کوئی دکھ آ جائے، میرا یقین تے میرا ایمان ہے کثرت نال درود تو پڑھ لے، رب تیریاں پریشانیاں نو دور کر دے گا۔ کثرت نال کی پڑھنا ہے؟ اے بھی محبت نبی پاک علیہ السلام دے نال کثرت نال درود پڑھنا ہے۔ نبی علیہ السلام دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اور آخری بات سن لو، سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا۔ پھر بولو پہلی دفعہ اللہ نے موقع دیتا میں اتھے آیا، پھر بولو اچھی بولو۔ سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، تڑپ جایا جے، کوئی زلف چمے، کوئی نین چمے، چمن جبریل قدم آیا، چمبڑ جبریل قدم آیا، ونڈڑ دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے شاہ امم آیا ونڈڑ دکھیاں دے غم آیا، ونڈڑ دکھیاں دے غم آیا۔ زندہ دفن
زندہ دفن بیٹیاں نو کیتا جاندا سی آقا اے بیٹیاں کہندیاں سی آقا اے بیٹیاں کہندیاں سی تیرا آنا ساڈے کم آیا تیرا آنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ نبی پاک علیہ السلام دے نال پکی سچی محبت کر لو جو نبی پاک دے صحابہ نے کی تھی اس طرح تسی پیار کر لو اللہ تہاڈی دنیا بھی بہتر کر میں سنا دینا انہاں دا حکم میرے کو موڑیا نہیں جاتا شام نو اتنے درے سے اتنے بھی انہاں کہنا ہے سناؤ لیکن میں نا انہاں نو بھائی آکھیا جی جنوں بندہ بھائی کہہ لوے نا وہ دا حکم تے وہ دا آرڈر نہیں موڑیا جاتا ذرا توجہ فرمایا جنہاں کہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ سب کو ہو رحمت اللہ علیہ اللہ پاک انہاں دی قبر نو نور نہ منور فرمائے اچھی آمین کہو یا تواڈے شہر فیصل آباد دی اللہ دی قسمیں شخصیت سی جنہاں نو ویکھ کے دل ٹھر جاندا سی سینے ٹھنڈ پے جاندی سی اللہ سونیا قاری صاحب دی قبر نو نور نہ منور فرما مالکہ جنت و درجات نو بلند فرما قاری صاحب نے قرآن پڑھنا دے کہنا سنو ویرو سنو نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ قاری صاحب دے درجات نو بلند فرمائے کروڑ طلحہ ہون ایک قاری صاحب نہیں سن بن دے اللہ قاری صاحب دے جنت و درجات نو بلند فرمائے اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے اللہ جو سنیا سنایا ہے میرے سمیت تانوں سارے نو ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔